اللہ ساڑھے تے او مصیبتہ نہ ڈالے آجے، اللہ ساڑھے تے او بوجھ نہ ڈالے آجے۔ ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا، اللہ او بوجھ جو ساڑھے تو پہلے لوگاں تے ڈالے آسی۔ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی، اللہ میرے تے او بوجھ نہ ڈالے آجے کہ جنہوں ادا کرن دی میرے اندر ہمت نہیں، اللہ میرے اندر طاقت نہیں، یعنی اسی اللہ انہیں جو گئی نہیں، اللہ اسی انہیں جو گئی نہیں۔ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی واعف عنا واعف عنا واعف عنا، اللہ ساڑھے تے درگزر فرما، واعف عنا اللہ ساڑھے تے درگزر فرما، واعف عنا واغفر لنا اللہ سانو معاف کر دیو، واعف عنا واغفر لنا اللہ سانو معاف کر دیو، واعف عنا واغفر لنا وارحمنا اللہ ساڑھے تے رحم کر دیو، واعف عنا واغفر لنا وارحمنا اللہ ساڑھے تے درگزر فرمایا جے، اللہ سی بڑی گناہگارا، اللہ سی بڑی سیاہگارا، واعف عنا اللہ سی قدم قدم تے گناہ کرنے والے، اللہ سی قدم قدم تے سیاہکاریاں کرنے والے، واعف عنا واغفر لنا وارحمنا اللہ سانو بخش دیا جے، ساڑھے تے رحم کرے آجے، انت مولانا انت مولانا اللہ تسی ساڑھے مالک، اللہ تسی ساڑھے خالق، انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اے دعا پڑھیا کرو، رب العالمین دے کولو دعا ہے اللہ ساڑھی ہر قدم تے ساڑھیاں دعاواں قبول فرما اور قدم قدم تے ساڑھی حفاظت فرما، وآخر دعوانا الحمدللہ۔